اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے بہت ہی پیارے سجنو، مترو، بہتے سارے سوہنیو، سانجھا ویہڑا چینل ولیوں منظور برکت ماڑی والے دا بہت بہت ویر بھراواں نوں، بزرگاں نوں، بھیناں تے بھراواں نوں سلام ہووے۔ تے میں جناب دی خدمت چ کجھ چند اکھر لے کے پنجابی دے حاضر ہویا تے امید کردا کہ تہانوں سب نوں پسند وی آؤن گے تے تسیں ساڈی حوصلہ افزائی وی کردے رہو گے، ساڈے اس چینل نوں سبسکرائب وی کردے رہو گے۔ تے پروگرام دا اج دا ایہنوں شروع کردے آں پنجابی دے میرے اپنے کلام توں کہ خبرے وا کیہو جیہی وگی، گبھرو ہو گئے کوڈے۔ خبرے وا کیہو جیہی وگی، گبھرو ہو گئے کوڈے۔ بگلیاں وانگر دھوناں جاپن، گھوگڑ وانگر موڈھے۔ خبرے وا کیہو جیہی وگی، گبھرو ہو گئے کوڈے۔ بگلیاں وانگر دھوناں جاپن، گھوگڑ وانگر موڈھے۔ تے کئی تاں پھردے پونیاں پا کے، کئی تاں پھردے پونیاں پا کے۔ ایہہ منڈے شوقین آ نا، وڈے وڈے وال رکھے ہوندے آ، اوہ جس طرح عورتاں نے وال رکھے ہوندے آ، اس طرح ایہہ وی اک شوقینی آ۔ تے اک ماحول بناؤندے آ کہ اسیں وی جوان ہوئے آں۔ تے کئی تاں پھردے پونیاں پا کے، کئی پھردے نیں روڈے، تے نکیاں نکیاں پینٹاں پائیاں، نکیاں نکیاں پینٹاں پائیاں، وچوں نکلے گوڈے۔ نکیاں نکیاں پینٹاں پائیاں، وچوں نکلے گوڈے۔ تے کی آکھاں تے کیہنوں آکھاں، کی آکھاں تے کیہنوں آکھاں، کی ساڈے کی تہاڈے۔ کی آکھاں تے کیہنوں آکھاں، کی ساڈے کی تہاڈے۔ خبرے وا کیہو جیہی وگی، گبھرو ہو گئے کوڈے۔ بگلیاں وانگر دھوناں جاپن، گھوگڑ وانگر موڈھے۔ تے پنجابی دا کوئی چند اکھر ہور تہاڈی خدمت چ پیش کردا کہ دل والا ویہڑا اج بڑا ہی سجایا اے۔ دل والا ویہڑا اج بڑا ہی سجایا اے، ہنجواں دا پانی ساری رات چھڑکایا اے۔ دل والا ویہڑا اج بڑا ہی سجایا اے، ہنجواں دا پانی ساری رات چھڑکایا اے۔ وچھوڑے والی اگ کتے پھل ساڑ دیوے نا، وچھوڑے والی اگ کتے پھل ساڑ دیوے نا۔ چپے چپے اتے بوٹا سدراں دا لایا اے۔ تے کھول کے میں والاں دیاں تانیاں نیں لڑیاں، کھول کے میں والاں دیاں تانیاں نیں لڑیاں، پلکاں دا پلو تیرے بہن لئی وچھایا اے۔ کھول کے میں والاں دیاں تانیاں نیں لڑیاں، پلکاں دا پلو تیرے بہن لئی وچھایا اے۔ تے وی اک واری آ کے بیبا چلا جاویں فیر بھاویں، اک واری آ کے بیبا چلا جاویں فیر بھاویں، اساں کیہڑے تیرے اتے پہرا کوئی بٹھایا اے۔ اک واری آ کے بیبا چلا جاویں فیر بھاویں، اساں کیہڑا تیرے اتے پہرا کوئی بٹھایا اے۔ دل والا ویہڑا اج بڑا ہی سجایا اے، ہنجواں دا پانی ساری رات چھڑکایا اے۔ تے سجنو تے مترو، ویر بھراؤ، تے میں اج تہاڈے سامنے کوئی دو چار گلاں رکھنیاں چاہنا باپ دی شان چ کہ باپ دا کی مقام ہے۔ تے سجنو تے مترو، باپ نوں سر دا چھپر کہندے آ۔ باپ سر دا چھپر ہوندا تے اوہ چھپر ہوندا جیہدے ہوندیاں نہ کسے ہنیری، نہ کسے طوفان دا تے نہ کسے بھوچال دا کوئی ڈر خوف ہوندا۔ سیانے کہندے کہ جدوں باپ گھر چ بیٹھا ہووے نا، اوہدی عمر 90 سال ہووے تے اکھاں توں نابینا ہووے تے اٹھ کے غسل خانے ولی وی نہ جا سکدا ہووے تے پتر جوان ہووے تے پتر دے جدوں مگر واہر لگی ہووے تے پتر آ کے باپ دی جھولی چ ڈگدا، باپ کولے پناہ لیندا، باپ کولے لکدا کہ میرا باپ مینوں بچائے گا۔ تے باپ بھاویں بڈھا وی ہووے، کمزور ہووے، جیویں تہانوں بچپن چ باپ سانبھدا، تہاڈے واسطے روٹی دا، پانی دا بندوبست کردا، تہانوں اندر بٹھا کے چھاں تے، ٹھنڈی ہوا چ، ٹھنڈی چھاں تے، تے آپ دھپ چ جا کے محنت مزدوری کر کے تے تہاڈے لئی کما کے لیاؤندا۔ سجنو تے مترو، جیہڑے تہاڈے باپ دے ہتھاں چ چھالے بندے آ محنت تے مزدوری کر کے، اوہناں نوں چھالے نہ سمجھیا کرو۔ اوہ پھل ہوندے آ، اوہ گلاب دے پھل نالوں بہت افضل ہوندے آ، اوہناں نوں چم لیا کرو۔ تے جدوں باپ سر توں اٹھ جاندے آ، فیر ایہہ نہ تہانوں ہتھ لبھدے آ تے نہ چمن لئی پیر لبھدے آ، نہ منت کرن لئی پیر لبھدے آ۔ تے اپنے باپ دی حیاتی چ باپ دی بڑی عزت کریا کرو۔ ماں دی وی گل کراں گے انشاءاللہ۔ ماں دا اپنا مقام آ، باپ دا اپنا مقام آ، تائے چاچیاں دا اپنا مقام آ، وڈے بھائیاں دا اپنا مقام آ تے بھیناں دا اپنا مقام آ۔ تے ہر پروگرام چ تھوڑی تھوڑی گل کردے رہواں گے رشتیاں دی شان تے رشتیاں دی آن تے رشتیاں دی پچھان دی وی۔ تے میں سجناں تے متراں نوں ایہہ کہواں گا کہ جنہاں دے باپ جیندے آ، اوہناں دی رج کے عزت کریا کرو تے خدمت کریا کرو تے باپ دا کہنا نہ ٹالیا کرو۔ کتے ایہہ نہ ہووے بئی تسی کل نوں کہو کہ یار، جے ماں پیو دی گل مندے ہوندے تے اج آہ حال نہ ہوندے۔ تے قبراں وچوں تاں کڈھ کے لیا نہیں سکدے، دوبارہ کوئی نہیں آؤندا۔ تے جیندیاں دی قدر کریا کرو۔ جے اس دنیا چ کامیابی چاہندے ہو، کوئی نام چاہندے ہو، کوئی عزت شان چاہندے ہو، تے ماں باپ دی عزت کریا کرو تے بے حد عزت کریا کرو، کیونکہ اوہناں نے تہانوں خالص تے بے حد پیار کیتا۔ سجنو تے مترو، صرف اک باپ دا رشتہ اے ایسا جیہڑا تہانوں ویکھ کے ہر حال چ خوش رہندا تے ہر ویلے ایہہ دعا کردا وا کہ اللہ کریم، میرے پتراں نوں میرے نالوں وی زیادہ رزق دیویں، زیادہ جائیداد دیویں، زیادہ لمبی عمر دیویں اور زیادہ کامیابی دیویں۔ تے ایہہ صرف اک باپ دی ذات اے جیہڑی اپنے پتراں واسطے دعا کردی آ، ورنہ باقی رشتے جیہڑے ہے، اوہ سب نوں اپنی اپنی ہوندی آ۔ کوئی بھرا برداشت نہیں کردا، کوئی چاچا تایا شریک برداشت نہیں کردا۔ تہانوں ودھدیاں ہویاں، پھلدیاں ہویاں ویکھ کے، تہاڈا کاروبار ودھدیاں ہویاں ویکھ کے، تہاڈی اس دنیا چ عزت ودھدی ہوئی ویکھ کے کوئی برداشت نہیں کردا، تہاڈے خلاف ہو جاندا، تہاڈے خلاف جال بندا، کھوہ کھٹدا، کھڈے کھٹدا، تہانوں ذلیل و خوار کرن واسطے پرایاں نال رل جاندا وا۔ تے اک واحد اک باپ بچدا، جیہڑا ہر حالت چ، بھاویں پتر زانی ہووے، شرابی ہووے، چور ہووے، نشئی ہووے، تے باپ کہندا کہ لوکاں دے سامنے وی ایہی کہندا کہ میرے پتر جیہا کوئی پتر نہیں۔ کون کہندا میرے پتر نے ایہہ غلط کم کیتا؟ تے دوستو، سجنو تے مترو، باپ دی عزت کریا کرو، باپ دا کہنا منیا کرو۔ جے دنیا چ کوئی مقام چاہندے ہو۔ تے آخر تے میں اپنے والد محترم بابا برکت علی ماہڑی والے دا کلام تہانوں سناواں گا۔ نعتیہ کلام ہے۔ کہ ویلا صبح دا، سماں بہار دا اے۔ ویلا صبح دا، سماں بہار دا اے، چڑی چوکدی، کوئل بولدی اے، بلبل پاک رسول دا نام لیندی، کلی خوشی تھی گھنڈ کھولدی اے۔ ہر چیز خدا دا ذکر کردی، آپو اپنے رزق نوں ٹولدی اے۔ برکت ہوا مدینے ول جان والی، موتی رحمتاں دے پئی رولدی اے۔ سجنو تے مترو، اللہ تے اللہ دے رسول دا، اللہ دے حبیب دا ذکر وی کریا کرو تے آخرت دا فکر وی کریا کرو تے بھلائی والے پاسے ٹریا کرو۔ اللہ تعالیٰ تہاڈا تے ساڈا راکھا سب دا۔ اللہ تعالیٰ تہانوں تے سانوں سب نوں اپنے حفاظت چ رکھے، اپنی پناہ چ رکھے، اپنی رحمت دے زیرِ سایہ رکھے تے سانوں سب نوں ایمان والی، قرآن والی، شان والی تے صاف زبان والی، تندرستی، صحت یابی والی زندگی عطا فرمائے۔ اللہ تعالیٰ اس ملک پاکستان نوں اور ملت اسلامیہ نوں، امت محمدیہ نوں ہمیشہ ہر غم توں، ہر بلا توں، آفتاں توں، بلاواں توں محفوظ فرمائے۔ آمین ثم آمین۔ تہاڈا ساریاں دا ویر بھرا منظور برکت ماڑی والا تے تہانوں سلام عرض کردا۔ کل تک واسطے، اگلی ویڈیو واسطے اجازت دیو۔ خدا حافظ تے پاکستان پائندہ باد، قائد اعظم زندہ باد۔ بہت بہت سلام ہووے۔